بندہ نچیز محمد سکلین مشام تہ دل تو شکر گزارا جناب میں کلام دیال ممبران دا جنہیں خوبصورت آن لائن مشورے کا انعقاد کیتا اور بندے نچیز میں قابل سمجھا۔ سب سے پہلے جناب غزل کہ اس عید دی یار بہاراں دا مینوں رخ جیا ٹھیک نہیں لگدا، مینوں میرے مخلص یاراں دا انج رخ جیا ٹھیک نہیں لگدا، اور اج اپنی تصویر بنا کے انہوں ون کے پیش کراں، اج اپنی تصویر بنا کے انہوں ون کے پیش کراں، جو مینوں بھلدے پین ستاراں دا انج رخ جیا ٹھیک نہیں لگدا، اور اس عید تے تحفے مڑنے ہیں میں ویکھی بیٹھا ریکھاں نوں، اس عید تے تحفے مڑنے ہیں میں ویکھی بیٹھا ریکھاں نوں، جو مینوں اس دے گل دے ہاراں دا انج رخ جیا ٹھیک نہیں لگدا، اور اندے ہوٹھاں دے نال کان لا کے مینوں انج دا کوئی محسوس ہویا، جو مینوں اس دے ورد پکاراں دا انج رخ جیا صحیح ٹھیک نہیں لگدا، اور اگے لڑدا ہاں تا رس پمنا ہے جیڑی مرضی ڈھیر لڑائی ہوئے، اگے لڑدا ہاں تا رس پمنا ہے جیڑی مرضی ڈھیر لڑائی ہوئے، تیرے اس واری نرواراں دا مینوں رخ جیا ٹھیک نہیں لگدا، اور سب کونجاں رل کے اڑدیاں ہیں ہائی قائم مثال زمانے تے، ہن کونجاں دی اس ڈاراں دا مینوں رخ جیا ٹھیک نہیں لگدا، اور مینوں اج بھی یاد ہے مسم دا چند میرے بختاں نال شریک رہوں، مینوں اج بھی یاد ہے مسم دا چند میرے بختاں نال شریک رہوں، ہن ڈھلدے یار دوپہراں دا تیرا رخ جیا ٹھیک نہیں لگدا، اور ایک شعر جناب کہ انہوں ویکھ کے کملا ہو وجنا میں ملن دے پاروں باں کرنی، میں ایک واری آکھنا مل پاوا انہاں 100 واری نہ کرنی، اور جدہ ویکھنا ہوندا چند جیا چہرہ اساں عید بھی مسم تاں کرنی، خود سڑنا ہجر دے جکنا وچ اندے سر تے فلک دی چھاں کرنی، اور ہر لگدے نو ہر اوکھ دے وچ میں قائم ضمیر وکھایا ہے، بھاویں اکھیاں نوٹ کے کیتا ہے نے کر حکم تعمیر وکھایا ہے، اور جیندے ہتھاں جو کڑیاں ہتھ کڑیاں اس سے اجدا تیر وکھایا ہے، جو میرا نک گلوین وچالے چوں میرا کلیا چیر وکھایا ہے۔